السميع العليم من الشيطان الرجيم يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات والله بما تعملون خبير۔ اللہ تبارک و تعالی ایمان والے لوگاں دے درجے آپ بلند کر دینے۔ جس بندے دا ایمان یقین جنہ مضبوط ہوندا ہے اللہ پاک اونوں اونہ اچا درجہ عطا فرماندے نے۔ والذین اوتوا العلم درجات، اور علم والے بندے انہاں دے بھی درجے اللہ تعالیٰ آپ بلند کر دینے، انہاں دے درجیاں نو اللہ آپ اچا کر دینے۔ واللہ بما تعملون خبیر۔ اور بندیو یاد رکھیو جو کچھ کردے پھردے جے تہاڈا اللہ تہاڈے اندرلے باہرلے سارے معاملات تو بڑا باخبر ہے۔ حضرات ذی وقار اول وقت دے خطبہ جمعۃ المبارکہ اندر آنا بہت بڑی سعادت، قبولیت اور برکت دی بات ہے۔ اللہ پاک دے حضور دعا کرو اللہ پاک ساڈا اے عمل اپنی بارگاہ اندر قبول و منظور فرما کے اللہ سانو بغیر حساب دے اپنی جنت نصیب فرمائے۔ ربیع الاول دا مہینہ ماشاءاللہ تبارک اللہ آندا ہے، تھوڑا جہا شور شرابہ ہوندا ہے، جھنڈیاں لگدیاں نے، جھنڈے لگدے نے، گڈے ٹرک جلوس افراتفری تھوڑی جی ہوندی ہے، نال ہی ہر شے ٹھنڈی ہو جاندی ہے، کتےوں کوئی گل نظر ہی نہیں آندی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کوئی مشن بھی ہے، آپ دی نال وفا کرن دے کچھ تقاضے بھی نے۔ بس اس طرح شور شرابہ ہی رہ گیا ہے، لیکن اللہ پاک نے سانو توفیق دیتی ہے کہ جننے بھی مسلمان ساڈی مسجد اندر الحمدللہ آندے نے، اسی انہاں دے سامنے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا مشن، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال وفا محبت اور پیار دے تقاضے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت دے منفرد پہلو الحمدللہ اسی بیان کرنے ہیں۔ دعائے کرو اللہ پاک سانو مرن تو پہلے پہلے نبی پاک دی سیرت چلا سج کے تے سانو اپنی بارگاہ چ پیش ہون دی توفیق عطا فرمائے۔ ماشاءاللہ تبارک اللہ پچھلے خطبے چ میں دسیا سی نبی پاک دی سیرت دا اہم ترین پہلو کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نماز نال کیسا تعلق سی۔ اج انشاءاللہ الرحمن میں تانوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت دا ایڈا منفرد پہلو دسنا ہے، اور وقت دی یہ سب تو بڑی ضرورت ہے۔ اگر تسی چاہتے ہو نا دین بچ جائے، ادھر ویکھو دین بچ جائے، غالب آنا تے بہت لمے پیڈے نے، مسلماناں نے آپ ہی اپنے رستیاں چ کنڈے کھلارے نے، آپس چ لڑ لڑ کے مردے نے پے، افراتفری پاندے نے پے۔ یہ بڑا مشکل جہا معاملہ، بظاہر کوئی رستہ کدھروں نظر نہیں آ رہا اسلام دے غلبے دا، لیکن کم از کم جے ہن بچیا کچیا دین جے بچانا چاہتے ہو، اور یہ جڑی کوئی لو رہ گئی ہے نا آخری ایک آخری کرن بچانا چاہتے ہو، پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت دا ایک بڑا منفرد پہلو ہے، اینو میرے پیارے بھائیو مسلمانوں اختیار کرو۔ وہ پہلو کیڑا ہے؟ وہ میرے پیارے بھائیو پہلا پہلو یہ وے کہ جڑے بچیاں نے اور جنہ جواناں نے اللہ دے دین نو کندھا دتا ہے نا، سنبھالیا ہے نا، اینا لوگاں دے قدردان بنو، اینا لوگاں دی دل چ عزت پیدا کرو، وقار پیدا کرو، اینا دین دے طالب علماں نو، شعبہ حفظ دے طالب علماں نو، درس نظامی دے طالب علماں نو، شعبہ حفظ دے قرآن نو
درس نظامی دے اساتذہ نوں میں تہاڈی گل من لینا کہ اے فرشتے نہیں، اے معصوم نہیں، کمیاں ہون گیاں، لیکن میرے پیارے بھائیو کمی کوتاہی دے باوجود بھی انہاں لوگاں نال محبت کرنی سیکھو، انہاں نال پیار کرنا سیکھو اور انہاں دی حوصلہ افزائی کرنی سیکھو۔ اس ٹائم میں ویکھیا، میرے ال ویکھیو، دنیا داراں نوں تے الہاد دا ٹیکا لگ ہی گیا ہے، وہ مسجد دے باغی، مدرسے دے مولوی دے، کالجاں یونیورسٹیاں یونیورسٹیاں دی تعلیم کچھ حد تک ٹھیک ہے، پڑھن پڑھان چ کوئی حرج نہیں، لیکن یہ نا لوگوں چ بڑی بے رحمی آ رہی ہے۔ اے کالج یونیورسٹی دی تعلیم نا اے بندے چ بہتا ارس پیدا کر دی ہے، جاب اور سیلری اور اینا چیزاں دی نا زیادہ مطلب ہے کہ چیزاں پیدا کر دیاں نے یہ تعلیماں، انہاں دے سکھن چ بھی کوئی حرج نہیں اگر جذبہ خیر دا ہوئے، دیانتداری نال انسان کسی ذمہ داری نوں نبھائے۔ لیکن میرے پیارے بھائیو تکلیف تے صورتحال ہن پتہ کی ہو گئی ہے کہ دینداراں چ ایک بڑا سوکھا جہا طبقہ یا عہدے دار طبقہ ایسا ہے جڑا خود دینداراں دی تذلیل کردا ہے، انہاں دی تحقیر کردا ہے، انہاں نوں ڈسارٹ کردا ہے، انہاں نوں پیچھے سٹدا ہے۔ نہ میرے پیارے بھائیو اپنے بچے پڑھاؤ اور اپنیاں بچیاں نوں زیادہ پڑھاؤ۔ اے جڑا کنسیپٹ ہے نا کہ بچیاں نوں ہی دین پڑھانا ہے، بچیاں نوں نہیں پڑھانا، میں کہنا بچیاں بہتا کام کر سکدیاں نے، اور اس ٹائم خواتین اور طالبات نوں پڑھان والی میں تانوں سچی گل دسن لگا، یقین منیو تسی حیران ہوو گے کہ پورے فیصلہ آباد دے اندر شاید کہ ایک بھی جچی تلی مضبوط عالمہ موجود نہیں، پورے فیصلہ آباد اندر میں الحمدللہ مدارس بھی جاننا، ہر شے میرے علم اندر ہے، پورے فیصلہ آباد اندر گزارا ہے ماشاءاللہ، دین دعوت دا کام بچیاں کر رہی نے، معلمات کر رہی نے، لیکن ایک محدثہ، ایک فقیہہ، نحویہ، صرفیہ، بلاغیہ، اصولیہ، اللہ دے علم تے دین تے اور تراکیب لسان عربی تے پوری دسترس رکھن والی شاید تانوں ایک خاتون بھی نہ ملے۔ مجرم کون نے؟ اسی ہاں کہ اسی اپنیاں بچیاں نوں فیشن دینے ہاں، کالج دینے ہاں، چیز دینے ہاں، لیکن دین والے معاملے چ اسی انہاں نوں گہرائی چ اتارتے ہی نہیں۔ اس واسطے جنہاں کول بیٹیاں ہی بیٹیاں نے، وہ توجہ کرو، وہ انہاں نوں چاہ نہ ترجمہ پڑھاؤ، حدیثاں یاد کراؤ۔ بچے بھی کام کر رہے ہیں لیکن بچیاں والا پہلو اسی بڑا ہی اگنور کر دیتا ہے۔ گھر چ ٹیوٹر رکھو، ٹیچر رکھو، استاد رکھو، پوریا اللہ دے دین دیاں ماہر بناؤ اپنیاں بیٹیاں، گھر بہ کے بھی دین پڑھیا پڑھایا جا سکتا ہے۔ مدارس دا رخ کرو۔ مختصر میں دسنا چاہنا کہ میرے پیارے بھائیو جی رب دا دین بچانا جے نا، اپنے علماء، قرائے کرام، شعبہ حفظ، درس نظامی، مدارس، انہاں نال بہت زیادہ محبت کرو۔ دین دے طالب علماں نال محبت کرنا یہ بھی نبی پاک دی سنت ہے۔ بیٹھیاں نو چھڈ کے جڑا اڈدیاں مگر جائے، اڈدیاں بھی قابو نہیں آؤندیاں تے جڑیاں بیٹھیاں ہوندیاں نے وہ بھی۔ وہ جڑے بچے مدرسیاں چ آ گئے نے، وہ جڑے بچے صبح حفظ آ گئے نے، وہ جڑے مسلیاں تے امام اور ممبراں تے خطیب آ گئے نے، وہ انہاں دا قدر کرو، انہاں دا احترام کرو، انہاں نال محبت کرو۔ میں تے بڑی وڈی گل کرنا ہونا، میں کہنا ہونا چھڑ دیو تسی انہاں دا کردار، اے ذہن چ رکھیا کرو یار رب دی توحیدی گل تے کردے نے نا۔ کڈی پیاری جی گل ہے یار، نبی پاک دی سنت دا نام تے انہاں دی وجہ تو زندہ ہے نا۔ اور چلو یار ماڑا موٹا ساڈی کو نماز دا سلسلہ تے رڑدا ہے نا پیا، الحمدللہ کوئی بالکل الہاد تے نہیں نہ آیا۔ ملک دے اندر کوئی بھی گندا قانون قرآن حدیث دے خلاف قانون اویلو 18 سال تو پہلے کوئی بچہ انہاں نے قانون پاس کرن دی پوری کوشش کر رہے ہیں کہ اسلام انہوں قبول نہیں کروایا جا سکتا، یا وہ خوشی نہ بھی اسلام قبول نہیں کر سکتا 18 سال تو بعد۔ ایہو جی آرڈیننس لا جدوں ملک چ بنتے ہیں، کیڑا طبقہ ہے جڑا حکومتاں دے اگے کھڑا ہوندا ہے اور احتجاج کردا ہے؟ اس واسطے میرے پیارے بھائیو، اے دین دے طلباء اللہ دے دین دے جرنیل نے، برگیڈیئر نے، اے اللہ دے دین دے وزراء نے، منسٹر نے، بس میں اج دے سارے جمعے چ تانوں اے ہی گل دسنی ہے، نماز سونی پڑھو تے جیڑا بندہ جنہ وڈا دین دا نوکر ہے نا، او دے اوڈے وڈے قدردان بن جاؤ۔
اور انہاں دے نال تہاڈا 5 طرح دا تعلق ہونا چاہیے. میں نبی پاک دی سیرت چوں تہانوں یہ تعلق دسنا. دیکھو یہ بڑا وڈا فالٹ ہے. پہلے تے لوگ اور پھر دیکھو اچھے طبقے دے لوگ اپنے بچیاں نو دین پڑھاندے نہیں, بچیاں نو دین پڑھاندے نہیں. اگر کوئی میرا بھائی مل آنر ہے, اگر کوئی میرا بھائی ایم پی ایم این اے میں کوئی بڑا منسٹر ہے, ویکھو اللہ میں انہوں کی کہاں, غصہ نہ کریو, میں یہی کہاں کہ کوئی مار بچی ہے دین دے حوالے نال. یعنی اپنے بچے نو حافظ, عالم, دیندار کاری اور ممبر و محراب دا وارث بنانا پتہ نہیں نہ لوگوں سے گل بیٹھی ہے کوئی انسلٹ ہے. حالاں میرا بیٹا ہوئے, تہاڈا بیٹا ہوئے, ہزاراں بندیاں نو اللہ دی توحید سنا رہا ہوئے, نبی دی سنت سنا رہا ہوئے, ہزاراں جواناں دیاں جوانیاں اللہ دے دین وال آ رہی ہون, مینوں دسو اید نالوں وڈے بھی کوئی اعزاز والی گل ہے کہ تہاڈا ساڈا بچہ قرآن پڑھے تے ایمان والیاں دا سینہ ٹھر جائے. اے یہودیاں نے کام کیتا ہے, انہاں گوریاں نے کام کیتا ہے, اور اسلام دے خلاف بڑیاں گہریاں خطرناک سازشاں نے. نبی پاک نے کی فرمایا, خیرکم من تعلم القرآن وعلمہ. فرمایا اللہ دی زمین تے سب تو بہتر تے افضل تے اعلیٰ تے چوٹی دا بندہ ہوئے جڑا قرآن سیکھدا ہے تے جڑا قرآن سکھاندا ہے. اسی انہاں نو حقارت دی نظر دے نال وینے ہاں, مدارس اجڑدے جا رہے ہیں, اللہ جاندا ہے. پھر میں بار بار یہ گل کہنا, قرائے کرام دی کوئی حوصلہ افزائی, کوئی خدمتاں نہیں رہ گئیاں. تواڈے فیصل آباد دا سچا تانوں واقعہ سنانا. ایک حضرت صاحب ماشاءاللہ اللہ والے قاری صاحب نے, میں انہوں نے عرصے تو جاننا, وہ ماشاءاللہ بچے بھی پڑھاندے نے, نمازاں بھی پڑھاندے نے. اور مینوں انہوں نے وچ پا کے نا انہوں دی خدمت رکھی سی 10,000 روپیہ. لو 3 مہینے ہو گیا جے, ادھی یا پونی تنخواہ ماشاءاللہ اللہ میرے ذریعے انہوں دی خدمت دے رہا جے. اس جماعت نو اینی توفیق نہیں کہ مہینے بعد انہاں دی عزت دے نال خدمت ہی کر دیتی جائے. کی فائدہ ایک بینک بیلنس دا, کی فائدہ جی میرے 10 مرلے دا پلاٹ اوتھے وے, 8 مرلے دا پلاٹ. تے جڑا بندہ حرکتاں کردے نے نا, وہ کسے دا 5 مرلے دا پلاٹ ایتھے ہوندا ہے, 10 مرلے دا اوتھے ہوندا ہے, 8 مرلے دا اوتھے ہوندا ہے. کیڑے کھاتے کیتا ہی. دیکھو میرے پیارے بھائیو, واللہ العظیم میں اس ٹائم اللہ دے دین نو بڑا تڑپدا اور بڑا ترسدا دیکھ رہا. بستر علالت تے پیا اللہ دا دین. چلو جنہ نوجواناں نے اپنیاں جوانیاں, جنہ بچیاں نے اپنے بچے اللہ دی سپرد کیتے نے, اور یار انہاں دے قدردان بنو. 5 طرح دا تعلق انہاں نہ رکھو. سب تو پہلا تعلق سن لو, اور یہ بڑا وڈا صدقہ جاریہ جے. اللہ تہاڈیاں نسلاں نو بھاگ لا دے گا. دین نو موڈا دو. دین نو موڈا دین دا مطلب یہی ہے کہ شعبہ حفظ نو موڈا دیو, قاری صاحب نو موڈا دیو, جڑے مدرسے دے اساتذہ حدیث پڑھاندے نے, دن رات کالا کالا رسول اللہ کردے نے. اور اللہ دے بندیو انہاں دے نال کھڑے ہو جاؤ. کوشش کر کے 5 طرح دا تعلق بنا لو. انشاءاللہ تہاڈیاں نسلاں چوں رزق نہیں مکے گا, تہاڈیاں نسلاں چوں شفا نہیں مکے گی, تہاڈیاں نسلاں چوں ترقی نہیں مکے گی. اور میرے بھائیو میرے کو ذکر پوچھ دے ہو, میرے کو اذکار پوچھ دے ہو, اید نالوں وڈا ذکر کوئی نہیں جے. اللہ دے دین دے جرنیلاں نو موڈے دیو, انہاں دے نال کھڑے ہو جاؤ. سنو میں بڑے ہی اختصار نہ, ٹائم تے انشاءاللہ میں خطبہ ختم کرنا ہے. طبیعت کچھ مسلسل اسفار دی وجہ تو بہت زیادہ ناساز ہے, لیکن میں انشاءاللہ اختصار نال خطبہ مکمل کرنا ہے. دل ہو کے دعا کر چھڈو, اللہ جڑے تیرے ممبر و محراب دے وارث نے ساڈے دلاں چ اللہ انہاں دیاں محبتاں پیدا فرما دے. اللہ سونے آخر وہ بھی انسان نے, آخر وہ بھی مٹی دے بڑے نے, ایسے معاشرے دا حصہ نے, کسی ویلے وعدہ گھاٹا ہو ہی جاتا ہے. اللہ پاک اپنی رحمت دے نال ساڈے سارے تو درگزری فرما دے. سب تو پہلا تعلق فرمایا یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات واللہ بما تعملون خبیر. علم والیاں دے درجے تہاڈا اللہ بلند کردا ہے, علم والیاں دے رتبے تہاڈا اللہ بلند کردا ہے. حضرات ذی وقار فیصل آبادیو, پاکستانیو تے پوری دنیا تے میرا واز کلام سنن والے میرے مسلمان بھائیو, سنو جڑا میں نبی پاک دی سیرت دا پہلا پہلو بیان کرنا. رفل دین بھی کرنا ہے, ٹوپی بھی دھرنا ہے, داڑھی بھی رکھنا ہے, پردہ بھی کرنا ہے, پیراں دے نال پیر ملا کے کھلونا ہے, نبی دیاں سنتاں تے مرنا ہے. میں سونے نبی دی ایک
سونی سنت تینوں دساں، دین دے طالب علماں نال پیار کریا کر، دین دے قاریاں نال پیار کریا کر، دین دے مدرساں نال پیار کریا کر۔ جڑا بندہ اللہ دے دین دا ہوکا دیندا ہے بھراواں نالوں بہتا پیار دیا کر، جے چھوٹا ہے تے پتراں نالوں بہتا پیار دیا کر، جے بڑا ہے تے روحانی باپ دے درجے تے رکھیا کر۔ کوئی نہیں بندے کو وادیاں گھاٹیاں ہوئی جاندیاں نے، پتہ نہیں جے کو عالم طالب علم ایک واری بھولدا تے پتہ نہیں کنی واری معافی منگ لیندا ہے۔ ایہو جیاں گلاں دل چ پال کے او لوگ کوئی یہودیاں نو خوش نہ کرو، اوے اپنے دین دا جڑا تاج ہے آپ اونوں خاک اندر نہ روڑو انہاں لوگاں دے نال زیادتیاں تے محرومیاں کر کے۔ سنو جڑی سب نالوں پہلی گل دسنی چاہنا، جڑے مدرسیاں دے طالب علم نے، جڑے مسجداں دے امام نے، جڑے اللہ دے دین دے علماء نے، سب تو پہلی گل اے وے انہاں واسطے جویں اپنے لی دعا کرنا ہے، اپنے کاروبار لی دعا کرنا ہے، میرے ویکھی اپنے پتراں لی دعا کرنا ہے، ایویں انہاں دین دے جرنیلاں دی بھی دعا کریا کر۔ مثال دے طور تے ساڈے فیصل آباد اندر کلیہ دارالقرآن ہے، ساڈے فیصل آباد اندر تعلیمات اسلامیہ ہے، جامعہ سلفیہ ہے، جامعہ مدنی ہے، ماشاءاللہ ساڈے ایتھے شعبہ حفظ جاری ہے۔ او انہاں مدرسیاں دا نام لے لے کے دعا کریا کرو، اور دین دے طالب علماں جرنیلاں دی دعا کرنا ہے بھی نبی پاک دی سنت ہے۔ دلیل کی ہے؟ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرا دل کردا سی کہ میں پتہ کراں نبی پاک تہجد کیویں پڑھدے نے، تہجد ویلے اٹھ کے کیویں کیویں رب رب کردے نے۔ آندے نے ایک دن میں بڑا حساب کتاب لا کے، مختصر کرنا نا واقعہ، حساب کتاب لا کے میں اپنی خالہ دے گھر رات گزاری۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ویندا رہیا کدوں اللہ دے نبی اٹھدے نے۔ آندے نے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم واسطے پیالے چ پانی رکھیا، میں آپ دی خدمت کیتی تے دین سکھن دے جذبے دے نال میں آیا سا، شوق شروع تو ہی بہت زیادہ ہے۔ حضرت عبداللہ فرماندے نے جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرا شوق ویکھیا تے آپ نے فرمایا اللہم علمہ التاویل وفقہہ فی الدین۔ اے میرے اللہ، اے جڑا عبداللہ ہے اینو دین دا علم عطا فرما دے تے یا الہ العالمین اینو قرآن دی تفسیر دا امام بنا دے۔ جنہیں بچے پڑھنا سے آندے نے دعا کریا کرو اللہ، جنہیں بچے سلفیہ چ پڑھتے ہیں، دارالقرآن چ پڑھتے ہیں، تعلیمات چ پڑھتے یار اے ویکھو میری دعا کرنا دسو میرا کی بھول جانا ہے۔ اللہ انہاں پتراں دے حافظے کھول دے، اللہ انہاں بچیاں دے سینے روشن کر دے۔ اللہ پاک جد کو منزل یاد نہیں ہوندی، سب کی یاد نہیں ہوندی۔ گل سنو یار، جے ساڈے پتر پڑھتے ہیں اچھی گل ہے، انہاں واسطے بھی کرو، لیکن اج جے اے جڑے شیر اللہ دے دین واسطے نکلے نے تے انہاں واسطے زیادہ دعاواں کریا کرو۔ کی ساڈا لہ جانا ہے، دعا بھی نہیں اسی کر سکتے۔ اے ساڈیاں غفلتاں جے، اے ساڈیاں دین نال بے وفائیاں جے۔ سب نالوں پہلی گل ہے دعا کرنی ہے، بہت زیادہ دعا کرنی ہے، بھی نبی پاک دی سنت ہے۔ ایک دفعہ نا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت ابو منذر حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ نو پوچھیا، ابی بن کعب دس اللہ دے کلام اندر قرآن پاک اندر ایا آیت اعظم فی کتاب اللہ، دس اللہ دے قرآن اندر سب نالوں وڈی عظمت والی آیت کیڑی ہے؟ تے حضرت ابی کہن لگے اللہ دے نبی تانوں پتہ پتہ تسی دسو۔ آپ نے نا تکرار کیتا ہے، تھوڑے جے نا کھڑے پہ گئے۔ آپ نے میں نہیں تو دس ابو منذر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرت ابی بن کعب فرماندے نے اللہ دے نبی قرآن دے سپاریاں دے اندر سب نالوں زیادہ جڑی عزت تے عظمت والی ایت ہے اس ایت دا نام آیت الکرسی ہے۔ یہ اللہ دیاں 10 صفتاں نے، اللہ دیاں 10 پہچاناں نے، آیت الکرسی ہے۔ تے نبی پاک نے فرمایا اگے دعا پتہ کی دیتی، لیہنک العلم یا ابا المنذر۔ ابی بن کعب سونا جواب دیتا ہی تے میں دعا کرنا اللہ تیرے علم نو تیرے واسطے مبارک بنا دے، اللہ تینوں علم دیاں برکتاں عطا کر دے۔ لو جی ہن دوسری تیسری چوتھی پنجویں گل سنو تے جمعہ ختم کریے۔ اے بڑا بڑا معاملہ جے، اینو ایزی نہ لوے آجے۔ جیڑا بندہ آندا نا شیخ صاحب شفا نہیں ملی میں کی کراں، شیخ صاحب روزگار نہیں ملیا میں کی کراں۔ حضرت صاحب کو تجربے دی گل دسو، دین دے جرنیلاں دی دعاواں نہیں چھڈنیاں اور قرآن دے حافظاں دی دعاواں نہیں چھڈنیاں، اور جنہاں نے اپنے پتر اپنے بھرا اللہ دی قسم ہے بڈھے بابے ٹریا نہیں جاندا پھر بھی پتر شعبہ
ताइफ च पाया है, फिर भी पुत्र इन्हें मदरसे पाया, मेरी आखिरत बन जाए, मेरा पुत्र अल्लाह दे दीन दा सिपाही बन जाए। हालां इनू लोड़ है कोई 20,000 लैके आए, कोई 15,000 लैके आए। मैं सलूट करना ऐसे माँ बाप नू जिन्हां ने अपने शेर अल्लाह दे दीन दे हवाले कीते ने। किते वो बेचारे अल्लाह दी कसमें सुके टुकड़े खा के गुजारे करते ने, किते मिलदा ते किते नहीं मिलदा। घबराया जे ना, अल्लाह मुल पाएगा इंशाअल्लाह, अल्लाह दुनिया ते भी मुल पाएगा। तुसी असल दीन दे शेर जे, तुसी असल इंशाअल्लाह अल्लाह दे दीन दे मुजाहिद जे। ए वक्त दी पुकार जे अपने बच्चे भांजे भतीजे मदारस दे हवाले करो और ये कुर्बानियां पेश करो। और सब नालों पहली गल मैं मुकम्मल कर लईए, इन्हां वास्ते की करनी है? बोलो बोलो की करनी है? ए भी नबी पाक दी सुन्नत ते सीरत है ना। देखो ए पहलू नहीं बयान होने वाले, किन्ने हालात माड़े हो गए ने। मैं वेखिया दीनदार दी मुखालफत ते आ गया है, दीनदार दी हकारत ते आ गया है, बैठियां छड्ड के उड्डियां मगर नसदा है, सियासतदानां पिछे नठदा है। और अल्लाह जानदा है दुनियादारां नूं मैं वेखिया रुकू करदे फिरदे ने, तालिब इल्मां नाल चज नाल सलाम नहीं लेनी ते दुनियादारां अगे झुकदे फिरदे ने और कुछ नहीं लभना, जिल्लत विया खटना। बदबख्ता किहड़े पासे पै गए हैं। सब नालों पहली गल दुआ दुआ दुआ। हुण दूसरी गल सुनियो, अल्लाह फरमा रहे ने यरफा इल्लाहु लजीना आमनू मिनकुम वल्लजीना उतुल इल्म दरजात। ओए करो रोटी नहीं मुकेगी, ओए ईमान दी मिठास लभेगी। दीन दे शेरां दी दुआ करया कर। मैं वेखिया एक बंदे नूं मैं आखिया, ओ ना हजरत इमाम अलबानी लई बड़ी दुआ करदा सी। आंदा ही इमाम अलबानी मेरे दोस्त ने, मेरे प्यारे ने। मैं आखिया की मतलब? इमाम अलबानी नूं फौत होया 20 साल हो गए ने, या तू इत्थे रहिना इमाम अलबानी उत्थे रहिंदे ने? आंदे ने मैं उन्हां नूं मिलिया ते नहीं, कोई भी मेरी रात दी दुआ ऐसी नहीं जिस दुआ अंदर मैं इमाम अलबानी लई दुआ नहीं करदा। दीन दे आलम वास्ते जिहड़ा सच्चा काम कर रहा है, सुच्चा काम कर रहा है, जिथे शोभा हिफज अच्छा चल रहा है, अदारा अच्छा चल रहा है, भाईओ उन्हां दी दुआ करना भाग ला देगा इंशाअल्लाह रब तुहानू। है कोई छोटी दुआ नहीं जे, तेरी नस्ल नू खैर पहले मिलेगी जिहड़ी इन्हां दीन दे शेरां ते जरनैलां वास्ते तू मंगेगा। दूसरी गल ते जरा गौर फरमाना हजरात अज़ीज़, पहली गल ते दुआ है कि दूसरी गल है ओ मुसलमानों जे दीन बचाना चाहते जे नबी पाक दी सीरत दा पहलू इख्तियार कर लो। इन्हां वास्ते दुआ भी करनी है ते दूसरे नंबर ते वध चढ़ के इन्हां दीन दे पैरादारां ते तालिब इल्मां ते जरनैलां दी हौसला अफजाई भी करनी है। यानी कोई मदरसे दा तालिब इल्म मिले ना, इधर वेखो तुसी नॉर्मल हालत च खड़े हो, कहे ना कारी साहब भाजी शेख साहब हजरत साहब मेरे वेखो मैं ना मदरसे पढ़ना। ओ माशाअल्लाह मेरा पुत्र, सीने लाओ, सिर ते प्यार दो, हनु बोसा दियो, ओनू कहो माशाअल्लाह तबारक अल्लाह, ओदे च रूह ही पा दियो, ओनू एक बारी डिग्गे नू उठा दियो माशाअल्लाह। ओनू कहो पुत्र काम ते तू करन दिया, मैं उम्र गाली छड्डी है पुत्रा, ओ बच्चिया मेरे लिए दुआ करियो, बड़ा नहाता धोता है, बड़ी शानो शौकत वाला है। यानी ओनू वेख के ना एक बारी फ्रेश कर दियो जी। जो ओदे दिल दी अंदर ए दुनियादार लोगां ने ताने मार मार के चवड़ा मार मार के उनको डिसाइड भी कीता होवे ना, ऐसी ओदे च माशाअल्लाह खुशबू भर दियो कि माशाअल्लाह तुहानू ओदी मुलाकात कम अज कम कई साल जिंदा रहे। मैं तुहानू पता खरियां गल्लां करना, मेरी जिंदगी च मेरे दौरे तलब इल्मी च भी ऐसे बंदे आए ने, अल्लाह दी कसम मैनू वो भी घड़ी याद है। वो मकतबे वाला भी फौत हो गया, ते जिहड़ा उत्थे बंदा आंदा सी ना, रियाज शहर दी गल है, मैं किताबां लैण सऊदीया गया सा ते मेरे कोल 50 रियाल घटदे सन। मैनू वो भी उस बंदे दी नेकी याद है। मैं क्या मैं तालिब इल्मां ते किताब लैनी है, उस दौर दी नेकी उन्हें मैनू 50 रियाल दिते ने। अज भी मैं उस बंदे लिए दुआ करना, अल्लाह पाक दी कबर नूर ना भर दे। नेकियां याद रह जांदियां जे, कम हो जांदे जे। तुसी की समझदे हो मैं दुआवां ना करांगा, मैं हौसला अफजाई नहीं करांगा ते अलमा पैदा नहीं होणगे, मुहद्दिस पैदा नहीं होणगे, खतीब पैदा नहीं होणगे, अल्लाह दे दीन दे गाजी मुजाहिद पैदा नहीं होणगे। अयो उच्ची बोलो, क़यामत तक ये सिलसिला रुक सकदा? ये नहीं रुक सकदा। अपना हिस्सा पाओ ते दुनिया आखिरत बनाओ। एदे अंदर बड़ी लज्जत, बड़ी तुमानीनत, बड़ी रूहानियत है। खैर इन्हां दी हौसला अफजाई करनी है माशाअल्लाह तबारक अल्लाह। घर आ जावे आप दुध पत्ती पीनी है, इनू विच मलाई पा के देनी है, आप चीनी पानी इनू शहद पा के देना। मतलब कहने दा सोना खवाना है, दिलों खवाना है, रज के खवाना है अल्लाह दे फजल नाल। हौसला अफजाई अंदर कोई कमी नहीं आउण देनी। एदे बारे ते दर्जनों हदीसां ने नबी पाक ने इन्नी हौसला अफजाई कीती, इन्नी हौसला अफजाई कीती। लेकिन सिर्फ मैं एक सुना के तीसरी गल शुरू करना। मेरे और तुहाडे पीरो मुर्शद जनाबे मुहम्मद
صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت صفوان بن اسال رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے کہ میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آیا، توجہ فرمانا، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم مسجد وچ بیٹھے سن، نبی پاک نے لال رنگ دی چادر اپنے تے اوڑی سی، لال رنگ دی چادر اوڑی سی۔ آدھے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول گیا تے میں جا کے آکھیا اللہ دے نبی میں دین دا طالب علم ہاں تے میں تواڈے کولوں علم سیکھن واسطے آیا ہاں۔ جدوں میں آکھیا میں دین دا طالب علم ہاں، علم سیکھنا چاہنا، تے نبی پاک نے فرمایا مرحبا بطالب العلم، مرحبا بطالب العلم، موسٹ ویلکم، جی آیا نو، اہلا و سہلا مرحبا۔ نبی پاک نے حوصلہ افزائی کیتی، پیار دتا، کول بٹھایا تے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ دین دا علم حاصل کردا ہے، قرآن حفظ کردا ہے، بلوغ المرام پڑھدا ہے، مشکات پڑھدا ہے، حدیث پڑھدا ہے، کالا کالا رسول اللہ پڑھدا ہے، فرمایا پرندے جڑے نے اس بندے نو اپنے پرانا ٹھانپ لیندے نے، ٹھانپ لیندے نے، ٹھانپ لیندے نے، حتیٰ کہ فرمایا زمین تو لے کے آسمان تک ساری فضا جڑی ہے فرشتیاں دے نال مالا مال ہو جاندی ہے۔ کتنی بڑی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حوصلہ افزائی فرمائی ہے، کتنی بڑی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ترغیب ارشاد فرمائی ہے۔ ایک بھرا نے آ کے شکایت لاتی نا، لو جی 24 گھنٹے دیسا ہی پڑھتا رہتا ہے، میں کاروبار کرنا، دیہڑی کرنا، یہ کہو کہ میرے نال بھی ہاتھ بٹائے۔ طالب علم دی حوصلہ افزائی کردیا نبی پاک نے فرمایا اوے کاروباریا زبان بند کر لے، ہو سکتا ہے جو کوئی تینوں لبدا ہے اس طالب علم بھرا دی برکت نال ہی لبدا ہے۔ ہر موقع دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حوصلہ افزائی فرمائی، حوصلہ، اور صحابہ دی بھی یہی تربیت سی۔ بخاری شریف میں پڑھیا ہے ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بھائی دسو اے صحابہ اور کیڑا درخت ہو جہدے پتے نہیں جھڑدے؟ دسو، اچھا خاموش رہ۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ چھوٹے سن، مطلب بابا ہی چھوٹے سن، جی میرا پتر چھوٹا جہا بیٹھا، تے جدو مجلس ختم ہو گئی نا تے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے اپنے ابو عمر نو، ابو مینوں پتا سی نبی پاک نے فرمایا وہ کیڑا درخت ہے پتے نہیں جھڑدے، اللہ دے ابو جی مینوں پتا سی وہ کھجور دا درخت ہے وہ پتے نہیں جھڑدے، تے جویں کھجور دے پتے نہیں جھڑدے ایویں مومن بھی سدا بہار رہندا۔ نبی پاک نے فرمایا مومن دی مثال کھجور دے درخت دی طرح جے پتے نہیں جھڑدے، اسی طرح مومن بھی سدا بہار رہندا، نیکی کردا رہندا ہے، کردا رہندا ہے، کردا رہندا ہے۔ خیر حضرت عمر نو جدوں عبداللہ نے نہیں گل دسی تے حضرت عمر فرمان لگے عبداللہ بیٹا اے گل جے کتے تو نبی پاک دی مسجد اندر نبی پاک دے سامنے جواب دے دیندا تے تیرا جواب مینوں دنیا تے دنیا دے خزانے نالوں بھی زیادہ محبوب بن جاندا۔ وہ تو مینوں دنیا دے خزانے لب جاندے، مینوں اُنّا چاہ نہ چڑھدا جنہ چاہ مینوں اس گل دا چڑھدا کہ میرے پوت نے ایک دینی سوال دا جواب دیتا ہے تے صحیح دیتا ہے۔ کوئی حرج نہیں، کو عالم اچھا بیان کرے، اچھا خطبہ دے، اچھی کتاب لکھے، کلمہ خیر کہن چ کوئی حرج نہیں، حوصلہ افزائی کرن چ کوئی حرج نہیں۔ ہر ویلے گندی مکھی ہر گند تے ہی بہنا یہ بھی کوئی انسانیت ہے۔ تینوں کنے آخیا مسجد کا کاری جبریل علیہ السلام ہے؟ یہاں تے مسجد کسی کاری نے کیا ہوئے نا مولوی نے کیا ہوئے یا کسی مدرسے طالب علم نے کیا ہو جی میں جبریل علیہ السلام ہاں، بڑا نہاتا دھوتا وا، میرے چ کوئی عیب نہیں۔ او بھائی یہ انسان نے، تیرے کو لکھاں خطاواں ہو جاندیاں نے، جے ماڑی موٹی وادی گھاٹی ہے کو بھی ہو گئی ہے تو حوصلہ افزائی کرنی چھڈ گیا، سارے مدرسیاں دے خلاف ہو گیا۔ اگر کتے تو چندہ دیتا ہے، میں تو آبجیکشن دسنا، بعض لوگ کیوں مدارس تو بدزن ہو جاندے نے، لو جی چندہ دیتا ہے انج ہو گیا انج ہو گیا، چھڈ تو جڑی نیت نہ دیتا ہے اللہ تینوں پوری نیت عطا فرمائے گا، وہ بہتر جگہ تے دے دے۔ آپ کسے بچے نو ملنا ہے؟ میں دسنا چاہتا ہوں میرے پیارے بھائیو، نبی پاک دی سیرت دا اہم پہلو جے دین دے طلباء لی دعا کرنا تے دوسرے نمبر تے انہاں دی حوصلہ افزائی کرنا، بد چڑھ کے کرنا۔ ہن ذرا تیسری بات تے غور فرمانا، مدارس ادھر رہ جے، طالبات اور طلباء دے مدارس اندر اللہ دی قسم کمی آ گئی جے۔ میں مدارس دے ذمہ داران نو بھی کہنا انہاں نو بیٹیاں دی طرح رکھو، انہاں نال پیار کرو، انہاں دیاں ضرورتاں پوریاں کرو، انہاں دے سامنے اخلاق تے کردار پیش کرو۔ تیسرا کرنے والا کام اے وے انہاں تے خرچ کرنا ہے، خرچ کرنا ہے۔
اینا خرچ کرنا ہے. گھر پکدا ہے پکے, نہیں پکدا نہ پکے, لیکن دین دا طالب علم بھوکھا نہیں سونا چاہیے, دین دا طالب علم ننگا نہیں رہنا چاہیے, دین دے طالب علم دیاں ضرورتاں پوریاں کر. بڑے واقعات نے نبی پاک دی سیرت دے. اے جڑے اصحاب صفہ سن, نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے جد کو گھر چ ایک دا کھانا ہے او دوسرے نو لے جائے, جد کو دو دا کھانا ہے او تیسرے نو لے جائے. اس طرح نبی پاک ونڈ دیندے سن. اگر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول کوئی صدقہ وغیرہ آندا سارا دے دیندے, حتیٰ کہ نبی پاک کو ہدیہ بھی آندا, نبی پاک اودے وچ بھی دین دے طالب علماں نو شریک کر لیندے. حضرت ابو ہریرہ دے کنے تسی واقعات سنے نے. خیر میں دسنا چاہنا نبی پاک نے دین دے طلبہ دے بڑا خرچ کیتا ہے. ایک گل سنا کے میں ہن چوتھی گل کرنی ہے. او ایک مثال کیڑی ہے؟ میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی پیاری بیٹی, میرے ال ویکھیو, پیاری بیٹی حضرت فاطمہ نبی پاک کول آئیاں. واقعہ تسی سنیا ہے, چھالے پے نے, نیل پے نے, تے نبی پاک کول غلام آئے سن. حضرت علی نے کہلیا سی فاطمہ جی کم کر کر کے تھک جاندیاں جے. واقعہ بڑا مشہور ہے. اپنے ابا جان کولوں کوئی نوکر کوئی خادم کوئی لونڈی لے آؤ جڑی گھر دے اندر کام کر دیا کرے. گئیاں, خلاصہ نبی پاک نے فرمایا بیٹا آ جڑے اصحاب صفہ نے, آ جڑے دین دے طالب علم نے, مسجد نبی دے چبوترے تے رہندے نے, کسے کو پان واسطے کچھ نہیں تے کسے کو کھان واسطے کچھ نہیں. پتر اینا نو بھکھیاں رکھ کے میں اپنی دھی دا پیٹ نہیں بھر سکدا. پتر میری معذرت, میں اے چیزاں تینوں نہیں دے سکدا, اے چیزاں میں فروخت کر کے تے دین دے طالب علماں تے خرچ کرنا ہے. آ قرآن میرے ہاتھ جے اور نبی پاک نہ پیار کرنے والے ہو, اے میں نبی پاک دیاں سنتاں کتھے دساں. دھی نو خالی لٹا دیتا ہے تے سارے دا سارا مال نبی پاک نے دین دے طالب علماں تے خرچ کر دیتا ہے. میں اج تک کسی مسلمان کو نہیں سنیا انہیں نہیں آخیا یار میں آپ 5.5 لاکھ کا جہیز بنا سکنا وا, بہتا نہیں, اتنے جڑے پیسے نے نا میں فلانے مدرسے چ دینے آ, اتنے جڑے پیسے نے نا میں فلاں عالم دین دی ایک ضرورت آ پوری کرنی. ہو عالم دین تیرا بھرا ہے, تیرے گھر دا فرد ہے. وہ قاری صاحب تیرے بھرا نے, تیرے گھر دے فرد نے. تیری حق حلال دی کمائی چودہ حصہ ہے, خرچ کر, فخر کر, خوشی محسوس کر. اے عزت والی گل, ہزار دی خاطر شرمندہ کرنا ہے, ہزار دی خاطر نیواں کرنا ہے, 100 روپیہ 500 روپیہ دینا ہے تے 50 چکر لوانا ہے. میرے پیارے بھائی جے پلاٹ دے سکنا ہے دے, مکان دے سکنا ہے دے, گڈی لے کے دے سکنا ہے دے, موٹر سائیکل لے کے دے سکنا ہے دے. وہ انہاں دین دے جرنیلاں تے خرچ کرو, اپنا پیٹ کٹ کے خرچ کرو. اور لوگوں اے دے نالوں وڈا ذکر کوئی نہیں جے, اے دے نالوں وڈا وظیفہ کوئی نہیں جے. اے جڑا دور جا رہا جے انتہائی الہاد دا دور, فحاشی دا دور, فتنیاں دا دور. حضرت عبداللہ ابن ام مکتوم نبی پاک کو دین سکھنا ہے سن, متھے تے وٹ پیا سی تے قرآن نے کی کیا سی؟ ابس وتولا ان جاءہ الاعمى وما يدريك لعلہ یزکا. سونے کسی طالب علم نو ویکھ کے جڑا سکھنا چاہتا ہے انہوں ویکھ کے تواڈے متھے تے اج تو بعد وٹ نہیں آنا چاہیے. پھر حوصلہ افزائی کی نہیں کیتی. حضرت عبداللہ آندے ہوندے سن تے نبی پاک اٹھ کے کھلو جاندے, استقبال کردے, سینے نہ لا کے آندے عبداللہ سینے نہ لگ, تیری وجہ تو مینوں اللہ نے بھی جھڑک پلائی ہے. چھوٹی چھوٹی گل عالم دی دل چ بٹھا کے ویر نہیں کٹی دا. شوبہ حفظ دا بچہ ہے, کسی ویلے وہ پیشاب کوئی مسیطے کر جائے تے انہوں مارن کٹن دا حکم نہیں, تے بچہ ماڑی موٹی شرارتی کر لے تے ویکھ لو اسی کی کچھ کہنے ہیں. نہ کاری دی معافی, نہ مسجد دی معافی, نہ مدرسے دی معافی, تے نہ اس بچے دی معافی. نہیں یار, کوئی دل گردے بڑے کریے. اور لوگوں اپنے بچیاں نو پڑھاؤ, کوئی عمر نہیں, تیرے بچے دی 25 سال عمر ہے وہ پھر بھی دین پڑھ سکتا ہے. 20 سال عمر ہے پھر بھی دین پڑھ سکتا ہے. ایہو جی عزت کتے نہیں جے. او لوگوں میرے کو پوچھو, اللہ جاندا جے بندہ عالم ہوے, با عمل ہوے, اندروں ٹھیک ہوے, رب دے دین دا نوکر ہوے, اور لوگوں ایہو جی چودر کتے نہیں جے. امام البانی رحمت اللہ علیہ امیر المومنین فی الحدیث نے تقریباً 23 سال 24 سال پہلے فوت ہوئے نے, تے
گورے سن، مادری زبان انگلش سی، 32 سال دی عمر چ دین وال کنورٹ ہوئے، گھڑیاں دا کام کرتے سن۔ کیڑا کام؟ دل ہی پھر گیا کہ یار عمر تے گزر ہی جانی ہے، تے کیوں نہ ہوئے جڑی باقی رہ گئی ہے کچھ سکھ کے گزار دینا، کچھ سکھا کے گزار دینا۔ 32 سال کی عمر اندر کنورٹ ہونے والا امیر المومنین ناصر الدین البانی امیر المومنین فی الحدیث بنیا جے۔ عربی دی اصلاح کرتے رہے، مادری زبان انگلش ہے، کسی دی جاگیر نہیں۔ عمر دا بھی ذہن چو وٹ کڈو سارے کہ میں 30 سال دا ہو گیا، ہن میں دین پڑھنا نہیں، حرام ہو گیا۔ نہیں بیٹے، اے اصل عمر ہے۔ سیاڑی عمر چ بندہ جلدی سیکھدا جو انہوں اندر درد ہوے، شعور ہوے۔ حضرات عزیز وقار سنو جڑی میں چوتھی گل کرنی چاہنا، یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات واللہ بما تعملون خبیر۔ اے نبی پاک دی سنت دا بہترین پہلو جے اختیار کر لو جے دین بچانا، جے مینوں دین بچدا نظر نہیں جے آ رہا، دین دی حوصلہ شکنی جے، دین کاراں دی حوصلہ شکنی جے، سب تو پہلی گل ہے دعا مدرسے دے طالب علماں لئی دعا کریا کرو، علماء لئی دعا کریا کر، دوسرے نمبر تے انہاں دے حوصلہ افزائی کریا کر، تے تیسرے نمبر تے پیٹ کٹ کے انہاں دے خرچ کریا کر، تیرے رزق حلال چ انہاں دا حصہ ہے۔ بھائی احسان کوئی نہیں ہوں، ورنہ گسا نہ کری میرے گل دا، یہ کسی پاسوں کسر نکل جانی ہو۔ جنہوں نے بہت گھٹ گھٹ کے رکھے نا، وہ ٹبر میں نا نہیں لینا، میں ویکھیا پھر انہوں نے پیسے نکلتے۔ تے کیوں نہ ہوئے دل دی خوشی دے نال حصہ مقرر کر، دنیا بھی بنے تے آخرت بھی بنے تے بلاواں بھی ٹلن۔ تے چوتھی گل اے عزت دی انتہا کر دیو، عزت دی انتہا کر دیو۔ اللہ جانتا ہے نبی پاک نے عزت دی انتہا کر دیتی۔ میں نبی پاک دی سیرت دا صرف چوتھی گل کر کے ایک واقعہ سنانا۔ حضرت ابو ہریرہ فرماندے نے میں طالب علم سا، نبی پاک دیاں حدیثاں پڑھدا سا، بھکھا پیاسا رہنا سا۔ واقعہ تسی کئی واری سنیا ہے۔ ایک دفعہ میں مسجد نبی دے دروازے تے سا، ابو بکر گزرے، عمر گزرے، واقعہ لمحہ بخاری اندر، او میں بھوک تو بھکھیاں نو کھلان والیاں ایتاں پڑھیاں، وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَأَسِيرًا۔ حضرت عمر بھی ٹر گیا، ابو بکر بھی ٹر گیا۔ اللہ دے نبی سمجھ گیا مینوں نال لے لیا، گھر جا کے پوچھیا کوئی شے ہیگی ہے؟ گھردیاں نے دسیا ہاں جی تحفے چ دودھ آیا۔ نبی پاک نے دودھ دا پیالہ منگایا۔ حضرت ابو ہریرہ فرماندے نے مینوں دین دی بجائے نبی پاک نے فرمایا ابو ہریرہ اسی بعد چوں پیاں گے، پہلے دین دے طالب علماں نو بلا کے لایا۔ وہ واہ جانے سن۔ حضرت عمر فرماندے نے میرے روگی بھریا گیا کہ مرن میں دیا ہاں نبی پاک دے طالب علم۔ ویکھو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کنی عزت بخشی ہے، سارے طالب علماں نے پیتا ہے۔ حضرت فرماندے نے ایک تو بعد دوجا، دوجے تو بعد تیجا۔ جب میں پیالہ لے کے جانا ہے نا، جب بندے نو ہوڑ نہیں پیندے یار پیچھے کی رہ گیا۔ لیکن اللہ دے نبی فرماندے سن میرے جو جرت نہیں سی وعدہ گھاٹا کریے۔ آندے سن نبی پاک پلاندے جا رہے نے، سارے طالب علم پیندے جا رہے نے، سارے طالب علماں نے پی لیا ہے تے پیالہ پورے دا پورا ہی باقی بچ گیا۔ اوے پتہ لگا، ادھر ویکھیو دین دے جرنیلاں نو اگے رکھیے تے اللہ تھوڑ آن دیندا۔ ہولی بولے ہو۔ اے تواڈے چ کئی بندے بیٹھے نے جنہاں نو میں جاننا جڑے 33% جنہ مقرر کیتا ہے، میں انہاں نو بھی جاننا جڑے تواڈے چوں 10% والے بیٹھے نے جنہاں نے 5% نفع مقرر کیتا ہے، بس اللہ دے دین دے جرنیلاں واسطے وے جتھے جو ضرورت ہے پوری۔ فرماتے نے پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم ابو ہریرہ تو تھی جاندے نے میں پھر رج کے پیتا، واہ واہ رج کے پیتا، ہور بھی واقعہ مختصر۔ آندے نے جدوں سارے طالب علم پی لیا میں بھی پی لیا۔ ادھر ویکھیو نبی پاک نے اللہ دی تعریف کر کے آخیا الحمدللہ، اللہ تیرا شکر ہے تو اپنے دین دے جرنیلاں دی خدمت کرن دی توفیق عطا فرمائی ہے۔ فحمد اللہ فسما فشرب الفضل۔ حضرت ابو ہریرہ فرماندے نے الحمدللہ کیا، پھر بسم اللہ پڑھ کے جتھے انہاں دین دے درویشاں نے ہونٹ رکھ کے دودھ پیتا ہے، اللہ دے نبی نے اپنے معصوم ہونٹ اوتھے ہی رکھ کے پھر دودھ پیتا ہے۔ بچیا اللہ دے نبی نے پیتا ہے، تو نفرتاں کر لے۔ یتیم بچے تیرے شہر آ کے پڑھتے نے، تو کدی دعا بھی نہیں کیتی۔
اٹھنا ہے جاب تے جانا ہونا تینوں کوئی فکر نہیں. اے اسلام دے پڑھونے نے. اب بخاری شریف میں ایک دفعہ پڑھی جڑا واقعہ بلکہ آ سنایا نا مینوں یاد آندا ہے. اے چاہتا نبی پاک نے فرمایا ابو ہریرہ اور دودھ تو بعد چو پیویں. اے جڑے اضیاف و اہل الاسلام نے نا یا اضیاف الاسلام نے جڑے اسلام دے پرہنے نے نا طالب علم انہاں نوں پہلے لے کے آ. جنہ ماوا اپنے پتر دتے نے جس باپ اپنا پتر دتا ہے دل دا ٹوٹا دن رات دین پڑھدا ہے. اے اضیاف الاسلام اسلام دے مہمان جے اسلام دے پرہنے جے. انہاں نوں اسلام دا مہمان سمجھنا ہے. دور بھی نہ لے کے انہاں دیاں کمیاں کتائیاں تے نظر نہیں رکھنی. ہے بھی انسان نے. کتے چاچا جی بابا جی کو وعدہ گھاٹا پہ ہو کون پتر او پتر تو دین پیا پڑھنا ہے بچیا پترا تو سانو کل نو دین دسنا. نہ میرا پت اے کام نہیں کری دے پتر اسی نہیں گانے سننے بچیا اسی نہیں فیس بک تے نہ پتر تو گال کڈی ہے. نہ میرا بیٹا بیٹا تو مسجد چ شرارت کیتی ہے. نہ پتر اے ساڈے کرنے والے کام نے. وہ کو دل دے درد نال انہاں نوں سمجھاؤ دل دے درد نال انہاں دی اصلاح کرو. غصہ نہ کریو. اگر میرے کولوں پوچھو نا توجہ میرے وال ادھر ویکھیو اس ٹائم میں تانوں تجزیہ کر کے دسنا اگرچہ میں کالم نگار نہیں تجزیہ نہیں کر سکدا لیکن میں تانوں سچی گل دسنا دین دے رستے 'چ سب تو وڈی رکاوٹ خود دینداراں دا اپنا کردار ہے. آپس ہی لڑ لڑ کے مرن ڈے نے آپس ہی ایک دوجے دی پگڑی اچھالن ڈے نے. اللہ دا واسطہ ہوئے تسی اگے مٹھی پارو تھوڑے جائیو اللہ دیو بندے ہو اگے تسی تھوڑے جائیو. آخری گل سن لو. پہلی گل ہے دعا دعا دوسری گل ہے حوصلہ افزائی تیسری گل ہے خرچ یہو جہا کرنا ہے کہ اپنا پیٹ کٹنا پوے تے انہاں تے خرچ کرنا ہے. چوتھی گل ہے عزت دین تہا دے دو سینے نہ لاؤ ویلو نبی پاک نے اوتھے ہی ہونٹ رکھ کے دودھ پیتا ہے. پنجویں تے آخری گل ہے اور لوگوں جے رفع الیدین سنت ہے آمین سنت ہے ٹوپیاں سر تے رکھنا سنت پیراں نہ پیر لانا سنت. تے نبی پاک نے فرمایا ہے جڑے قرآن دے قاری نے جڑے دین دے عالم نے جڑے مدرسیاں دے طالب علم نے جڑے عزت تے شان تے مقام والے لوگ نے انہاں کولوں کو وعدہ گھاٹا ہو جائے انہاں دی کمی اچھاڑیا نہ کرو پردہ پا کے تے اللہ دی رضا دی خاطر معاف کر دیا کرو. انہاں دیاں کمیاں کئیاں جو فیس بکاں تے آ کے جویں اچھالدے پھردے ہو انج اللہ دا دین بدنام ہوئے گا مدرسہ بدنام ہوئے گا عالم بدنام ہوئے گا. جو ملک سے کردے پھردے ہو انسان بنو سیانے بنو کی دنیا نو وکھانا چاہتے ہو. اگر کسی کو کوئی وعدہ گھاٹا ہو جائے گل اتنے دفن معافی در گزری فوراً فیس بک تے آ کے دین بدنام کرنا. فرمایا یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات واللہ بما تعملون خبیر. جیندے جی بھی یہ 5 کام کری تے اپنے پتراں نوں وصیت کر جا کہ پترو میں دنیا تو ٹر گیا تے میرے مگروں مدارس تے طالبات تے شعبہ حفظ انہاں چیزاں نوں سپورٹ کرن تو رکنا اے ہی تیرے قبر دا دیوا. اے میں سیرت دے 5 پہلو بیان کیتے نے. اے علماء نال قرآن نال طلباء نال اپنے معاملے رکھو. اے لوگ پھر بھی غنیمت جے پھر بھی اللہ دی رحمت جے. آ جڑا کو دین بچیا پھردا جے نا انہاں دی وجہ تے بچیا جے. ایتھوں میں گل شروع کیتی سی دین بچانا جے تے ہن ایک ہی گل ہے کہ دینداراں نوں موڈا دیو کندھا دیو حوصلہ شکنی کرو انہاں نوں عزت دیو پیار دیو محبت دیو جو کچھ کر سکدے ہو کرو. 5 چیزاں میں بیان کیتیاں نے. اللہ عمل دی توفیق عطا فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.